ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له لا ند له ولا ضد له لا مثل له ولا مثال له ونشهد أن سيدنا وحبيبنا وحبيب ربنا وطبيب قلوبنا وأوننا ومعيننا وغوثنا ومغيثنا وكريمنا ورحيمنا وملجانا ومأوانا وإطمئنان قلوبنا ونور نبينا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والسلام علي يوم ولدت ويوم أموت ويوم أبعث حيا صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الأمين المكين الكريم الرؤوف الرحيم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي يا رسول الله انظر حالنا يا رسول الله انظر حالنا يا حبيب الله اسمع قالنا إنني في بحر غم مغرق خذ يدي سهل لنا أشكالنا امداد كن از بحر غم آزاد کن در دین و دنیا شاد کن یا غوث العظم دستگیر گنج بخش فیض عالم مظہر نور خدا ناک ساراں پیر کاملاں را رہنما رحمت کن نظر برحال زارم یا رسول اللہ غریبم بے نوائم خاک سارم یا رسول اللہ محبت غیر سے میری چھڑا دو یا رسول اللہ مجھے اپنا ہی دیوانہ بنا لو یا رسول اللہ بروز حشر میرے اس یقین کی لاج رکھ لینا تمہارا ہوں یا رسول اللہ خدا ہم کو مدینے میں جو لے جائے تو بہتر ہے کہ روزہ جا کے ہم دیکھیں تمہارا یا رسول اللہ اندھیری قبر میں مجھ کو اکیلا چھوڑ جائیں گے وہاں ہو فضل تیرے سے اجالا یا رسول اللہ قد قال اللہ تبارک و تعالی فی القرآن المجید والفرقان الحمید فی شان حبیبہ مخبرا وآمرا ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ درود پاک پڑھیے بآواز بلند۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رحمت للعالمین
وعلى آلك وأصحابك يا جد الحسن والحسين نور ازلی چمکیا غائب ہنیرا ہو گیا نور ازلی چمکیا غائب ہنیرا ہو گیا نور ازلی چمکیا غائب ہنیرا ہو گیا کملی والا آ گیا تھاں تھاں سویرا ہو گیا کملی والا آ گیا تھاں تھاں سویرا ہو گیا پھر پڑھو سارے کملی والا آ گیا تھاں تھاں سویرا ہو گیا رب نو بھی ہو گئی دھرتی بڑی محبوب رب نو بھی ہو گئی دھرتی بڑی محبوب جیڑی تھاں تے احمد مرسل دا ڈیرا ہو گیا جیڑی تھاں تے احمد مرسل دا ڈیرا ہو گیا کملی والا آ گیا تھاں تھاں سویرا ہو گیا اللہ جل مجدہ دی حمد و ثنا تو بعد درود لا محدود تواڈے تے میرے آقا جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی منزہ و مطہر بے مثل و بے مثال بارگاہ عاجزانہ فقیرانہ درود و سلام عرض کرن تو بعد انتہائی قابل احترام بزرگوں بھائیوں عزیز دوستوں غیور مسلمان بھائیوں بزرگوں جس طرح کے جناب نو معلوم ہے کہ ماہ ربیع الاول شریف دا آغاز ہو چکے ہے اور آہستہ آہستہ او گھڑیاں او لمحے او نوری لمحات قریب تر آندے جا رہے نے جنہاں دے اندر رب کعبہ نے اپنے محبوب جناب محمد مصطفیٰ نو دنیا تے بھیجے ہے اور اہل ایمان اہل اسلام اہل محبت اپنے نبی دی آمد دے جشن دیاں تیاریاں کر رہے ہیں ہر شہر اندر ہر قصبے اندر
ہر گلی اندر حضور دی آمد دے جشن دیاں تیاریاں الحمدللہ ہو رہی ہیں اور اپنی بساط تے طاقت دے مطابق ہر بندہ اپنے گھر نو بھی سجان دی کوشش کر رہے ہے اور کرنی بھی چاہیے کیونکہ اسی ایماندار ہاں مصطفیٰ دا کلمہ پڑھے ہے تے اللہ نے احسان مومنہ تے کیتا ہے یعنی نبی دے کلمہ پڑھن والیاں تے اللہ نے احسان فرمایا ہے انہاں وچ اپنا رسول کلیا ہے ساڈے ول رسول آیا ہے سانو خوشی دا زیادہ حق پہنچدا ہے اسی خوشی دا اظہار کریے مسرت دا اظہار کریے چنڈیاں لائیے کمکمے لائیے سجاوٹ کریے لنگر تقسیم کریے اپنے گھر نو چراغاں کریے ساڈا چوکھا حق ہے کیونکہ اسی سارے مومن ہاں ہر بندہ کہندا ہے میں مومن ہاں ہر بندہ کہندا ہے میرے تو وڈا ایماندار کوئی نہیں لیکن اس مہینے چ پتہ چل جاندا ہے جیڑا نبی دے میلاد دی خوشی کر رہے ہے اللہ نے زیادہ ایمان دی دولت اس نو عطا کیتی ہے کیونکہ اللہ نے یار بھیج کے مومنہ تے ہی احسان فرمایا ہے تو بچہ جدو پیدا ہوندا ہے گھر والیاں نو چوکھی خوشی ہوندی ہے پھر والدین نو خوشی ہوندی ہے ماں باپ نو خوشی ہوندی ہے دوجیاں نو خوشی کم ہوندی ہے برادری والیاں نو محلے والیاں نو کنبے والیاں نو خاندان والیاں نو زیادہ خوشی بچے دی آمد تے ولادت تے ماں باپ نو ہوندی ہے ابو جی نو ہوندی ہے امی نو ہوندی ہے دادے نو ہوندی ہے دادی نو ہوندی ہے نانا نانی نو ہوندی ہے کیونکہ انہاں دا بچے نال زیادہ قریبی رشتہ ہوندا ہے اللہ نے احسان مومنہ تے کیتا ہے کہ انہاں وچ اپنا رسول کلیا ہے لہذا مومنہ نو چاہ چڑھ گئے مومنہ نو چاہ چڑھ جاندے نے جدوں ربیع الاول شریف دا مہینہ آندا ہے او پہلے روز تو تیاری شروع کر دیندے نے کہ ہن او دن آ گئے نے او رات آن والی ہے او دن آن والا ہے جس دن ساڈے آقا دنیا تے آئے نے حضرات صرف بندے ہی نہیں صرف مرد ہی نہیں انسانی مخلوق ہی نہیں بلکہ چرند پرند حیوانات نباتات بلکہ رب دا کعبہ بھی خوشیاں منا رہے ہیں رب دے کعبے نے بھی خوشی منائی ہے کہ رب دا یار آ گیا ہے میرا بھی کعبہ آ گیا ہے اگے جا کے بیان کرنا ساڑھے واسطے خوشی دا باعث ہے اور جس دن کوئی نبی دنیا تے آیا ہے اس دن خود انبیاء نے اپنی آمد دے دن تے سلام آکھے ہے قرآن پڑھو حضرت عیسیٰ علیہ السلام فرمانے وَالسَّلَامُ عَلَيَّ يَوْمَ وُلِدْتُ فرمایا اس دن تے سلام ہوئے جس دن میں پیدا کیتا گیا میری ولادت ہوئی ہے وَيَوْمَ أَمُوتُ جس دن میں دنیا تو پردہ کر کے وفات پا کے دنیا تو جاواں گا اس دن تے بھی سلام ہوئے وَيَوْمَ أُبْعَثُ حَيًّا جس دن دوبارہ میں نو زندہ کیتا جائے گا اس دن تے بھی سلام ہوئے اے حضرت عیسیٰ علیہ السلام فرما رہے نے اللہ دا قرآن بیان کر رہے ہے پتہ چلیا جس دن نبی جمے حضرت عیسیٰ علیہ السلام پیدا ہون اس دن تے سلام ہے جس دن دنیا تو جان گے اس دن تے سلام ہے جس دن دوبارہ زندہ ہون گے اٹھائے جان گے اس دن تے بھی سلام ہے ہن سوال پیدا ہوندہ ہے کچھ لوگ کہندے نے جی 12 ربیع الاول شریف اے تے مدنی آقا دے وفات دا دینے لیکن ساڈا سنیاں دا اے عقیدہ ہے کہ اے نبی پاک دی ولادت دا دینے حضور دی آمد دا دینے اس واسطے سنی جشن مناندے نے کچھ لوگ کہندے نے بھئی اے دن تے وفات دا دینے تسی میلاد مناندے ہو تسی حضور دی ولادت دا دن مناندے ہو تے میں کیا قرآن پڑھیے تے پتہ لگدا ہے نبی دے جمن دا دن ہوئے تاویں
سلام آکھنا پیندا ہے۔ قرآن بیان کر رہا نا والسلام علیہ یوم ولدتُ، نبی پیدا ہوئے پھر بھی سلام پڑھنا ضروری ہے، سلام کہنا ضروری ہے۔ نبی دنیا تو جائے پھر بھی سلام کہنا ضروری ہے۔ چلو اسی نبی دی آمد تے جشن تے نبی تے سلام پڑھ لینے ہاں۔ تسی جدو نبی دا وصال دا دن آوے یا اینو وصال دا دن سمجھ کے تسی نبی تے سلام کہہ لیا کرو، سلام کہنا ضروری ہے۔ اللہ دا قرآن بیان کردا ہے۔ اسی سنی تے کہنے ہاں اس دن اللہ نے اپنے محبوب نو دنیا تے کلے ہے۔ سوموار والا دن 11 ربیع الاول شریف، رات جا رہی سی دن آ رہا سی، اچھا کو سبحان اللہ، رات جا رہی سی دن آ رہا سی۔ آمنہ دلال جناب محمد مصطفیٰ نے دنیا تے قدم رکھے ہے۔ اسی اس دن نو ولادت دا دن سمجھ کے نبی تے سلام پڑھنے ہاں۔ تسی نبی دی وفات دا دن سمجھ کے سلام پڑھو، سلام تسی بھی پڑھو اسی بھی پڑھنے ہاں، اسی تے اگے ہی پڑھنے ہاں۔ جدوں سویرے آج صبح ویکھیا ہوئے گا، آج صبح اذانہ تو بعد یا جماعتاں تو بعد ہر مسجد چو آواز آ رہی سی، یا نبی سلام علیکہ، یا رسول سلام علیکہ، یا حبیب سلام علیکہ، صلوات اللہ علیکہ۔ ہر مسجد چو آواز آ رہی سی کہ آج او دن شروع ہو گئے نے جیڑے مہینے آمنہ دلال دنیا تے آیا ہے۔ حضرت امام جوزی رحمت اللہ تعالیٰ علیہ بلکہ مجدد پاک نے لکھے ہے، فرمایا جس سال اللہ دا نبی دنیا تے آیا، جس سال نبی پاک علیہ السلام دنیا تے آئے نے، اللہ نے اس سال ساریاں نحوستان چک کے ختم کر دیتا ہے۔ اللہ نے مصطفیٰ دی ولادت دا صدقہ سارے سال برکتاں تے رحمتاں نازل فرمائیاں۔ سال نبی آوے او سال آلہ، جیڑے مہینے نبی آوے او مہینے آلہ، جیڑے دن نبی آوے او دن آلہ، جیڑی رات نبی آوے بولو بولو ذرا مہربانی کرو، جیڑی رات نبی آوے او رات آلہ، جیڑا گھنٹے نبی آوے او گھنٹہ آلہ، جیڑی گھڑی نبی آوے دنیا تے او گھڑی آلہ بن جاندی ہے۔ اس بات سنی جمعہ شریف دی نماز پڑھ کے ساری نماز مکمل کرن تو بعد توجہ فرمانا میرے بھائیو، سلام دے وچ لفظ پڑھ دینے جس سوہانی گھڑی چمکاتا باقا چاند جس سوہانی۔ اسینا جس کڑی نبی آیا ہے، جس کڑی طیبہ دا چن چمکیا ہے، اس کڑی تے سلام ہوئے، کیونکہ اللہ دا قرآن بیان کر دے والسلام علیہ یوم ولدتُ و یوم اموت و یوم ابعث حیا۔ کہ حضرت عیسیٰ علیہ السلام دے جمن دے دن تے سلام پڑھنا ضروری ہے، کہ حضرت عیسیٰ دے وصال دے دن تے سلام کہنا جائز ہے، مصطفیٰ دی آمد دے دن تے بھی سلام کہنا جائز ہے۔ اسی تائیں تے کہنے ہیں جس سوہانی گھڑی چمکاتا مل کے بولو جس سوہانی گھڑی چمکاتا باقا چاند، جس سوہانی گھڑی چمکاتا باقا چاند، اس اس دل افروز ساعت پہلا کھو سلام۔ ہن کوئی زبان خاموش نہ رہے، مصطفیٰ یہ تے مشہور شعر ہے، مصطفیٰ جانے رحمت پہ لاکھوں سلام، شمع بز میں
مل کے بولو نہ ودیے تے کوئی ڈر نہیں اس دل افروز ساتھ پہ لاکھوں سلام مصطفیٰ جانے رحمت پہ تے خوشیاں نہیں کردا بندے مصطفیٰ دی آمد تے خوشیاں دا اظہار نہیں کردے بلکہ حضرت عبد المطلب رضی اللہ تعالیٰ عنہ فرمانے نے جس رات مدینے والے نے آنا سی میں ساری رات کعبے دا طواف کردا رہا جس رات کملی والے نے دنیا تے قدم رنجا فرمانا ہے فرمایا میں ساری رات کعبے دا طواف کردا رہا کعبے دے گرد میں چکر لگاندا رہا چکر لگاندیاں حضرت عبد المطلب فرمانے نے اے کسے عام بندے دی گل نہیں میرے کملی والے آقا دے دادا جان دی گل ہے حضرت عبد المطلب فرمانے نے کعبے دا طواف کردیاں کعبے دا طواف کردیاں میں ویکھیا کعبہ جھوم دے پیا میں کعبے نو پوچھیا جھومن دی وجہ کی ہے ڈولن دی وجہ کی ہے حرکت کرن دی وجہ کی ہے کعبہ جھوم کے کہندا ہے عبد المطلب تینوں پتہ ہونا چاہیے ہن دنیا تے آ گئے جڑا میرا بھی کعبہ ہے جھومنا پیا ہن دنیا تے آ گیا ہے جڑا میرا بھی کعبہ ہے 360 بتاں تو پاک کرنے والا نبی آ گیا ہے 360 بتاں تو پاک کرنے والا نبی دنیا تے آ گیا ہے حضرت عبد المطلب فرمانے نے کعبے وچوں آواز آندی ہے عبد المطلب میرا بھی کعبہ تیرے گھر تشریف لے آیا ہے آؤ ایتھے قرآن دی آیت پڑھ لینے ہیں اللہ فرمانے نے وَإِن كَانُوا من قبل لفی ضلال مبین ہر پاسے گمرائی ہے ہر پاسے نیرائی ہے ہر پاسے تاریکی چھائی ہوئی ہے کوئی کسے نو پوچھن والا کوئی نہیں جہالت دا دور آئے تیاں نو زندہ درگور کیتا جاندا ہے بچیاں نو زندہ دبیا جاندا ہے اس ماحول وچ میرا نبی آیا ہے اس ماحول وچ میرا نبی آیا ہے اللہ دا قرآن بیان کردا ہے فرمایا یاد کرو ذرا او ویلا اذ کنتم اعداء فالف بین قلوبکم فاصبحتم بنعمته اخوانا میرا بھی کعبہ آ گیا ہے ذرا تحان کر لے میرا بھی کعبہ تیرے گھر تشریف لے آیا ہے عزیزان گرامی قدر حضرت محدث امام محدث ابن جوزی عبد الرحمن ابن جوزی رحمت اللہ تعالیٰ علیہ بیان فرمانے کی کر دے اندے سن توجہ فرمانا اے او علامہ امام محدث ابن جوزی ہے جنہیں 800 سال پہلے ہوئے نے محدث ہوئے نے انہاں دی شان کتنی بلند ہے 2 لاکھ یہودیانوں اس بابے نے کلا کلمہ پڑھایا ہے ساڑھے کلو دوجہ بندہ نمازی نہیں بندا اے محدث ابن جوزی نے 2 لاکھ بندیاں نو کلمہ پڑھا کے نبی دا غلام بنا دیتا ہے اے محدث ابن جوزی کی کر دے سن اے جناب والا آندھنے شرک کر گئے بدعت کر گئے محدث ابن جوزی جنہیں نے 2 لاکھ یہودیاں نو کلمہ پڑھایا ہے 800 سال پہلے ہوئے نے محدث ابن جوزی انہاں دی شان ذرا سن لو اے کر دے کی سن ہر سال لوکاں نو کٹھیاں کر کے لوکاں نو جمع کر کے بیان فرمان دے سن وعدے تقریر کر دے سن او دے وچ عیسائی بھی ہوندے سن یہودی بھی ہوندے سن سکھ تے ہندو سارے ہوندے سن محدث ابن جوزی بیان کر دے سن لوکی تقریراں سن کے نبی دے غلام بن دے جاندے سن ایڈا سونا بیان کرنا لوکاں خوش ہونا
انہوں نے دوسرا مذہب چھڑ کے اسلام لے آنا، نبی پاک دا کلمہ پڑھ لینا، ہر سال نبی پاک دا میلاد بیان کرتے کر دے کی سن میرے بھائیو، نبی پاک دا میلاد پڑھ دے سن۔ میں عبارت بھی نقل کر دینا، توجہ کرنا، ایک ایک لفظ دا ذمہ داراں۔ امام محدث ابن جوزی رحمت اللہ تعالی علیہ سکھاں تے عیسائیاں یہودیاں نو کٹھیاں کر کے ایک کوئی گل کر دے سن، آنے سن ولد الحبیب ومثلہ لا یولد، او نبی آ گیا ہے، او حبیب آ گیا ہے، جدے تو سونا رب نے کوئی جمعہ ہی کوئی نہیں، دنیا تے پیدا ہی کوئی نہیں کیتا، دنیا تے کھلیا ہی کوئی نہیں۔ ولد الحبیب ومثلہ لا یولد، ایسا بچہ دنیا تے اج تک پیدا نہیں ہویا، نہ اج تک کوئی پیدا ہویا ہے نہ کوئی ہوئے گا۔ کون کہندے نے؟ محدث ابن جوزی بیان کر دینے، عاشقاں لوکاں بھی ایہی گل کیتی ہے، دنیا تے آیا کوئی تیری نام مثال۔ ماشاءاللہ تسی ثواب واسطے پڑھو، اللہ تعالیٰ زندگیاں دراز کرے، توڑیاں زبانہ چ برکت پائے۔ نبی پاک دا میلاد پڑھن والا بندہ کدی گھاٹے چ نہیں جے رہندا، خدا دی عزت دی قسم ہے، مل کے پڑھو مزہ آ جائے، گونج پہ جانی چاہیے۔ دنیا تے آیا کوئی، ماشاءاللہ ماشاءاللہ مل کے محبت نال، دنیا تے آیا کوئی تیری نہ مثال دا، لب کے لے آوا کتھوں، لب کے، محمد علی ظہری قصوری صاحب، میں لب کے لے آوا کتھوں سونا تیرے۔ یہ کوئی شک نہیں کہ دنیا تے کوئی بھی سرکار جہا ہے ہی کوئی نہیں، ٹھیک ہے نا؟ رب نے پیدا ہی نہیں کیتا، کسے ماں نے جنم دیتا ہی نہیں مصطفیٰ دیا حسین۔ دنیا تے آیا کوئی تیری نہ مثال دا، سارے مل کے آکھو دنیا تے آیا۔ اسی اس نبی دا میلاد پڑھنے ہاں، دیکھو نا بچہ پیدا ہوندہ ہے، قائد اعظم محمد علی جناب پیدا ہویا ہے، ماں نو کوئی نہیں سی پتا بھی انہیں قائد اعظم بننا ہے، بانی پاکستان بننا ہے، شاعر مشرق پیدا ہوئے نے، ماں نو کوئی نہیں سی پتا جمدیاں بھی انہیں بہت بڑا انسان بننا ہے، بڑے بڑے گورنر تے بڑے بڑے پاکستان دے لیڈر تے رہنما آئے، ماما نو جمدیاں کوئی نہیں پتا اس بچے نے کی بننا ہے۔ ہن بھی ویکھ لو دنیا دار بندے، بچے پیدا ہون جمدیاں ساری، ساڑھے بچے دی برتھ ڈے وے، ساڑھے بچے دی برتھ ڈے وے، نانکے دادکے چاچے تائے کزن رشتہ دار بھینا بھرا سارے آ جاندے ہیں، حالانکہ ماں نو کوئی پتہ نہیں اے بچے نے کی بننا ہے۔ پتہ ہوندہ کسے ماں نو انہیں سکولے پڑھنے کے کوئی نہیں، یا انہیں چوکانچ کھلونا ہے، یا انہیں کوئی لیڈر بننا ہے، یا ماسٹر بننا ہے، یا ایڈوکیٹ بننا ہے، یا قاری قرآن بننا ہے، یا حافظ قرآن بننا ہے، جی، یا انہیں لیڈر تے رہنما بننا ہے۔ ماں نو اے بھی کوئی نہیں پتا، پتہ نہیں انہیں جہاز ہی بن جانا ہے، پتہ ہوندہ ماں نو، لیکن پھر بھی برتھ ڈے کر رہی ہے۔ سبحان اللہ، آج تو میرے بچے دی برتھ ڈے تے وش نہیں نہ کیتا، میں تیرے تے ناراض ہاں۔ کزناں نو، بھابیاں نو، پرجائیاں نو، بھیناں نو مینے ملتے نے، تینوں میرے بچے دی آن دی خوشی کوئی نہیں، حالانکہ اس ماں نو پتا کوئی نہیں میرے بچے نے وڈیاں ہو کے کی بننا ہے۔ سیدہ آمنہ نو تے پتہ ہے، نبی آ کے بشارت دے رہے نے، آمنہ تیرا بچہ کوئی عام بچہ نہیں، اے بچہ ہووے جنہیں نبیاں دا سلطان بن کے آنا ہے۔ اس نبی دی آمد مصطفیٰ، مرحبا مرحبا،
گج کے جواب دیا کرو. تیرے بچے نہیں آمد دا تینوں کوئی پتہ نہیں بچے نے کی بن جانا ہے، پر میرے نبی دی ماں نو پتہ ہے. نبیاں نے بشارتاں دتیاں نے، نبیاں نے بھی یہی آکھے آمنہ تیرا بچہ نبیاں دا امام ہے، تیرا بچہ سارے رسولاں دا سلطان ہے. پھر سارے مل کے آکھو نا دنیا تے آیا کوئی تیری نا مثال دا. ہاں ہاں سارے نہیں بولے دنیا تے آیا. میں لب کے لے آواں کتھوں، میں لب کے لے آواں کتھوں سونا تیرے، کتھوں لب کے لے آواں. فرمایا ایسا حسین بیٹا آیا ہے، ایسا سونا بچہ سیدہ آمنہ نے جنم دیتا ہے. اللہ اکبر. وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَ قَطُّ عَيْنِي وَأَجْمَلُ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ خُلِقْتَ مُبَرَّأً مِنْ كُلِّ عَيْبٍ كَأَنَّكَ قَدْ خُلِقْتَ كَمَا تَشَاءُ. رب نے انج نبی نو کلے بنا کے جویں سونا اپنی مرضی نال پیدا کیتا گیا. خُلِقْتَ مُبَرَّأً مِنْ كُلِّ عَيْبٍ. رب آکھیا سونیا محبوبہ دس کی ہو جیا تینوں بناونا ہے جویں میرے حبیب دا جی چاہے ایو جیا یار نو سجاونا ہے. محبوب آکھیا ایو جیا بنا مولا میری جان جہان دی جان ہوئے، پاویں تو بولے پاویں میں بولنا ساڑھے دوہاں دی اکو زبان ہوئے. اللہ اکبر. دسنا چاہنا میں آج دے جمعہ شریف اندر کہ مصطفیٰ دے میلاد دیاں فائدے کنے ہوندے ہیں تے جزا کنے مل دی تے کیویں اللہ والیاں نے حضور دی آمد تے خوشی منائی. میرے آقا فرماندے ہیں حضرت صدیق اکبر دا قول پڑھ رہے ہیں. جناب خلیفۃ المسلمین حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ فرماندے نے من انفق درہمن فی مولد النبی صلی اللہ علیہ وسلم، جن نے 1 روپیہ 1 درہم نبی دے میلاد تے خرچ کیتا. جڑے ہر سال اپنے گھراں وچ نبی دے میلاد دی محفل سجاندے ہو، میں مبارکباد پیش کرنا اللہ تانوں جزا دے وے تے اللہ اس سال تانوں اگے نالوں ود کے نبی دا میلاد کران دی توفیق عطا فرمائے. حضرت صدیق اکبر نے فرمایا جڑا بندہ 1 روپیہ خرچ کرے، کنے بولو 1 روپیہ حضور دی آمد دی خوشی چ خرچ کرے. حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ فرمانے او بندہ کانا رفیقی فی الجنت، جتھے جنت چ میں ہونا ہے اوتھے ہی اونے بھی ہونا ہے. کدوں آکھو گے سبحان اللہ ماشاءاللہ. گج وج کے کیا کرو، عقیدہ مضبوط ہوندا نا لے پتہ لگدا ہے. تھوڑا جا بولیے نا تے بندہ پھر نا ہوشیار ہو جاندا ہے، بندے نو جاگ جے ستا ہوئے تے جاگ جاندا ہے، بڑے فائدے ہو جاندے تے کوئی گل سمجھ آ جاندی ہے. صدیق اکبر نے کیا کھیا جن نے 1 روپیہ میلاد تے خرچ کیتا کان رفیقی فی الجنہ، جنت وچ میرا ساتھی ہوئے گا. جناب فاروق اعظم فرمانے جن نے 1 روپیہ نبی دے میلاد تے خرچ کیتا، فرمایا فقط احیا الاسلام، گویا انہیں اسلام نو زندہ کر دیتا، اسلام نو زندہ کر دیتا. جناب عثمان غنی فرمانے نے جن نے نبی پاک دے میلاد دی تنظیم اندر تعظیم تے ادب وچ 1 روپیہ لایا تے خرچ کیتا، مصطفیٰ کریم دا داماد جدے وال نبی دیاں 2 دھیاں نے، بولیا جے ذرا مہربانی کریا جے، 2 نبی پاک دیاں بیٹیاں جدے نکاح وچ نے، فرمانے نے کأنما شاہدہ غزوۃ بدر و حنین، گویا او انج سمجھے جویں غزوہ بدر وچ وی نبی دے نال سی، حنین وچ وی نبی دے نال سی. جن نے 1 روپیہ نبی پاک دی میلاد دی تعظیم وچ خرچ کیتا، 1 روپے دی گل ہے، لکھاں کروڑاں دی گل نہیں، ارباں دی گل نہیں، لیکن ویکھے حضور دے عاشق دیوانے پروانے مستانے تاجر برادران بازاراں میں سجاوٹ تے لکھاں روپیے لا دیندے، لنگر تقسیم کرن تے نبی دی آمد تے لکھاں تے کروڑاں روپیے انویسٹ کر دیندے.
میں نہ تواڈے مقدراں نوں میں سلام آنا، تواڈی محبت نوں سلامی عقیدت پیش کرنا۔ مقدراں والیو تواڈا پیسہ مصطفیٰ دی آمد تے خرچ پیا، اے خسرے نچان تے نہیں لگا، اے ڈانس کروان تے نہیں لگا، اے جناب والا فحاشی تے بدماشی تے خرچ نہیں ہویا، اے مصطفیٰ دی آمد تے جشن تے خرچ ہو رہے ہیں۔ اجے بھی اللہ پاک نے عاشق پیدا کیتے ہیں، اور مولا علی شیر خدا فرماندے نے جن نے 1 روپیہ نبی دی آمد دی تعظیم تے حضور دے میلاد دی تعظیم تے خرچ کیتا، مولا علی فرماندے نے یدخل الجنت بغیر حساب، اللہ بغیر حساب کتاب تو جنت داخل فرما دے گا۔ یہ کنہ دیاں گلاں نے؟ یہ نبی پاک دے یاراں دیاں گلاں نے، اصحاب کبار دیاں گلاں نے، نبی پاک دے پیارے خلیفیاں دیاں گلاں نے، خلیفۃ المومنین دیاں گلاں نے۔ اللہ اکبر، جنی طاقت ہے، جنی توفیق ہے، جنی پاور ہے، جنہ بینک بیلنس ہے، جننے گھر بٹوے چ پیسے نے، اس گنجائش کے مطابق آج وعدہ کرو انشاءاللہ اسی نبی پاک دی آمد تے جنی رب نے طاقت دیتی اسی ضرور خرچ کرانگے۔ آکھو انشاءاللہ، کچھ آکھو انشاءاللہ۔ ہاں جی، تسی تے انج ہولی بول دیو جی میں تواڈے عقیدے چ کوئی فرق لگتا ہے، جڑے پکے میلادی ہو آکھو انشاءاللہ اسی نبی پاک دے میلاد تے جنی رب نے توفیق بخشی اسی نبی پاک دا میلاد مناواں گے، اسی نبی پاک دا میلاد۔ ورنہ سنی کسے عاجز بندے کو پوچھ لو، انہیں آکھیا مدنی دے گیت اسی گاندے رواں گے، آقا دیاں محفلاں سجاندے رواں گے، مدنی دے گیت اسی گاندے رواں گے، آقا دیاں۔ جنہیں سجانیاں نے او بولے، باقی بالکل چھٹی ہے، زبان خاموش رکھے۔ جنہیں ملانا نبی پاک دا میلاد او بولے آقا دیاں محفلاں، انشاءاللہ میں پہلا منانی ہے، آقا دیاں محفلاں سجاندے رواں گے، بھائی مدنی دے گیت اسی، مدنی دے گیت اسی، پاویں کوئی فریدی ہے، پاویں کوئی سوروردی ہے، پاویں کوئی نقش بندی ہے، پاویں کوئی چشتی ہے، سب دا حق بندا ہے، مدنی دے گیت اسی گاندے رواں گے، آقا دیاں محفلاں، آقا دیاں محفلاں سجاندے رواں گے۔ آؤ نبی پاک دا فرمان سنو، توجہ فرماؤ، میرے آقا کریم علیہ السلام فرمانے نے، حضرت سیدہ آمنہ بھی بیان کر دیا نے، میرے لال دی ولادت ہونے والی ہے، اللہ کریم نے جبریل نو کم دیتا ہے، جبریل جی رب جلیل فرمایا جا 3 چنڈے لے جا، کنے بولو 3 چنڈے لے جا، یا اللہ 3 چنڈیاں دا کی کراں، یا اللہ 3 چنڈیاں دا کی کراں۔ ہر سنی مسلمان دا حق بندا ہے، ہر نبی پاک دے غلام دا حق بندا ہے، ہر عاشق مدینہ دا حق بندا ہے۔ دعوے کرنے سوکھے نے، توڑ نوانی اوکھی ہے، کل نو پانی دینا بڑا اوکھا ہے، ہر عاشق مومن دا حق بندا ہے جبریل دی سنت نو ادا کرے۔ اللہ پاک نے فرمایا جبریل کی سونے ربا کی فرمایا 3 چنڈے لے جا، یا اللہ چنڈے کتھے کتھے لانے نے، کتھے کتھے لانے نے؟ اللہ نے فرمایا جبریل پہلا چنڈا میرے کعبے تے لا دے، لا دے میرے کعبے تے قبلے تے لا دے، میرے گھر دے اتے پہلا چنڈا گن دے۔ اللہ نے 3 چنڈے دیتے نے، سلاست آلامن 3 چنڈے دیتے نے، فرمایا آلامن اللہ سقف الکعبہ تے، ایک چنڈا کعبے دی چھت تے لا دے۔ یا اللہ دوجا چنڈا کتھے لانا ہے؟ فرمایا دوجا چنڈا سیدہ آمنہ دی کوٹھی تے لا دے،
سیدہ آمنہ دی چوپڑی تے لا دے، مصطفیٰ دی اماں آمنہ دے گھر دے اتے لا دے۔ یا اللہ تیجا چنڈا میں کتھے لانا ہے؟ لوکی چنڈیاں لانتے شرک تے بدعت تے فتوے لا دیں دینے، میں کیا چلا ہو گیا ہے؟ لا فتوہ جبریل امین تے، لا فتوہ جبریل امین تے، کیڑا فتوہ لانا ہے؟ ایک نے کنیاں کتاباں دے حوالے نال بات کر رہے ہیں۔ پہلا چنڈا رب نے فرمایا جبریل ایک چنڈا میرے کعبے تے لا دے، دوجا چنڈا آمنہ دے گھر تے لا دے۔ یا اللہ تیجا چنڈا میں کتھے لانا ہے؟ فرمایا تیسرا چنڈا آسمانہ تے لا دے، تیسرا چنڈا آسمانہ تے لا دے۔ یا اللہ وجہ کی ہے؟ فرمایا جبریل لوکانوں پتہ چل جائے جتھے کسے دا چنڈا لگا ہوندہ ہے، جتھوں تک کسے دا چنڈا لگا ہوندہ ہے پتہ لگ جاندہ ہے ایتھوں تک اے دی حکومت، ایتھوں تک اے دی حکومت ہے۔ پاکستان دی بارڈر لائن تے ساڈا چنڈا لگا ہویا ہے، پتہ چلدا ہے ایتھوں تک مسلمانوں پاکستان دی حد۔ رب نے فرمایا جبریل میرے یار دے چنڈے تین لا دے، ایک چنڈا کعبے دی چھت تے لا دے، دوجا چنڈا آمنہ دی چھت تے لا دے، تیجا چنڈا آسمانہ تے لا دے، دنیا نو پتہ چل جائے میرے یار دی زمین تے بادشاہی نہیں بلکہ میرے یار دی عرشاں تے بھی بادشاہی ہے۔ میرے یار دی عرشاں تے بھی بادشاہ۔ جبریل چنڈے لاوے تے پکھڑیا لے پے تے رہن والا سنی نہ لاوے، گل جچدی نہیں بندی نہیں، گل زیب نہیں دیندی۔ جبریل نے سانو دسیا نبی دی آمد تے چنڈے لاؤ، اور اسی حب الوطنی دے تحت سانو چاہیے 14 اگست تو پہلے ہر مکان تے پاکستان دا چنڈا ہونا چاہیے، پتہ لگے اینو پاکستان نال پیار ہے۔ چلو کسے نو وکھان واسطے صحیح، میلاد دا مہینہ آ گیا ہے، نبی دی ولادت دے دن تو پہلا ہر مومن عاشق رسول دے کوٹھے تے چنڈا ہونا چاہیے، ہونا چاہیے کہ نہیں ہونا چاہیے؟ آکھو انشاءاللہ ساڑھے کوٹھے تے نبی دی آمد دا چنڈا ہوئے گا، مصطفیٰ دی نالین شریفین دے طیبین طاہرین دے نقشے والا چنڈا لگے گا، پتہ چل جائے اے کسے گستاخ تے بے ادب دی کوٹھی نہیں، اے مصطفیٰ دے عاشق دی چوپڑی ہے، اے نبی پاک دے عاشق تے دیوانے دا گھر ہے۔ حضرات توجہ فرمانا، حضرت امام سیوطی نے بھی گل لکھی ہے اور امام جوزی نے بھی ایک گل لکھی ہے اپنی کتاباں میں، فرمانے نے مصر اندر ایک بندہ سی بہت بڑا مالدار، سارا سال مال کٹھا کردہ رہندا سی، سارا سال مال کٹھا کردہ رہندا سی، جدوں نبی پاک دی ولادت دی رات ہوندی سی نا تے حضور دا میلاد کراندا سی۔ گج کیا کھونا سبحان اللہ، میرے نبی دی آمد دا جشن مناوے، دیگاں پکاوے، لنگر تقسیم کرے، چنڈیاں لاوے، کمکمیں لاوے، سجاوے بناوے، بڑا کچھ جشن مناوے، تے او دے گوانڈ ایک یہودی رہندا سی۔ امام سیوطی، امام ابن جوزی دوہاں نے گل لکھی ہے، اور میں بڑیاں مولویاں دی گل نہیں کردا، اے ساڑھے دوویں بابے مستند نے۔ ایک بابا ہوئے جنہوں جاگ دیاں میرے نبی نے 72 واری اپنی صورت بھی کھائی، دوجے نے 2 لاکھ یہودیاں نو کلمہ پڑھایا ہے، اینو بھی نبی پاک کا دیدار ہویا ہے۔ اس تو وڈی ہور میں دلیل کی دے سکنا، ایک کڈے پاورفل بزرگ نے دعا لکھی ہے، گل فرمایا یہودی سی تے یہودن دی، یہودی دی بیوی کہندی ہے کرما والیا اللہ والیا میرے گھر والیا سرتاجے میں نے کی گل ہے، اے ساڈے گوانڈ وچ اے بندہ ہر سال جشن مناندا ہے، دیگاں پکاندا ہے، تقسیم کردا ہے، چنڈیاں لاندا ہے، کمکمیں لاندا ہے، اے کی کردا ہے؟ وہ آندا اصل گل اے مسلمان ہے تے اے دا اے عقیدہ ہے کہ جس نبی دا اساں کلمہ پڑھیا ہے نا، اچھا کو سبحان اللہ، اے ہر سال اس نبی دی آمد دا دن مناندا ہے، جشن مناندا ہے، کی کردہ ہے؟ جشن مناندا ہے، لنگر تقسیم کردہ ہے۔ یہودن کہنے لگی اچھا کرما والیا کام تے چنگا ہی کردہ ہے،
یہودن کہہ رہی ہے میں سنیاں دی گل نہیں کردا، میں پگاں والیاں دی بات نہیں کردا، میں پیرے طریقت دی بات نہیں کردا، میں کسے گدی نشین دی بات نہیں کر رہا، میں کسے مسجد دے خطیب تے امام دی گل نہیں کر رہا، میں یہودن دی گل کر رہا۔ بد مذہب ہے، بد عقیدہ ہے، اسلام نہ تعلق کوئی نہیں، ویکھ کے آندی ہے کام تے پھر چنگا ہی کردا، مشرک ہو گیا، بدعتی ہو گیا، میلاد کتھے لکھیا ہے، اے ماشاءاللہ نعوذ باللہ اللہ معاف کرے، اے خنزیر کھاندے نے، اے سور کھاندے نے، اے شرک کردے نے، اے بدعت کھاندے نے کردے نے۔ میں کہا یہودن کو ہی سبق حاصل کر لے، اے دے کو سبق سکھ لے، جنہیں آکھیا اپنے بندے نو کام تے پھر چنگا ہی کردا ہے، سونا کام کردا، انہیں آکھیا ہو کام چنگا کردا ہے تے ہر سال کردا ہے۔ اچھا یہودن نے گل سن کے نا اپنے گھر ٹر گئی، اوتھے گھر جا کے سو گئی، ستی تے مقدر دا ستارہ چمکیا، اکھ لگی، دعا کرو ساڈی بھی ایسی ہی اکھ لگے جویں اس یہودن دی لگ گئی، بد مذہب تے بد عقیدہ تے خواب وچ ویندی ہے پئی، سو گئی، اکھ لگی تے مقدر دا ستارہ چمکیا، کہندی ہے میں وینی ہاں پئی ایک سونے مکھڑے والا، اچھا آکھو ذرا سبحان اللہ، میرے مصطفیٰ دے حسن دی بات کر رہے ہیں، دب کیا آکھو سبحان اللہ، میری سرکار نورانی چہرہ، نوری شکل، نورانی لباس، ایک شخصیت تشریف لے آ رہے نے، شخصیت تشریف لے آ رہے نے، تے کہندی ہے میں وینی ہاں، خواب دے وچ ہی پہ وینی ہاں، وہ نورانی شکل والے، نورانی صورت والے، سونے مکھڑے والے، سونیاں زلفاں والے، اللہ اکبر، چلدے جا رہے نے، چلدے جا رہے نے، چلدے جا رہے نے تے سدھے اس عاشق دے گھر جیڑا نبی پاک دی آمد دا جشن مناندا ہے، ہر سال مناندا ہے۔ یہودن نے ویکھیا نبی پاک نورانی شکل والے اس گھر چلے گئے نے، آپ کسی بڈھے بابے کو پوچھ دیے یہ کون نے، یہ کون نے، انہیں کہا تو نہیں جان دی، کہ میں نہیں جان دی، بابا کہندا اینوں تے سارا جگ ہی جاندا ہے، انہوں تے ساری دنیا ہی جان دی ہے، مشرق والے جان دے نے، مغرب والے جان دے نے، شمال والے جان دے نے، جنوب والے جان، انہوں تے سارا جگ ہی جان دا، انہاں دا نام ہی محمد صلی اللہ علیہ وسلم دی ذات ہے۔ کدھر آئے سن؟ بابے نے کہا اے اپنے عاشق دے گھر آئے سن، میلاد منایا انہیں تے حضور او دے گھر آئے سن، نبی پاک علیہ السلام او تو فارغ ہو کے محفل تو واپس ہونے نے، پھر پوچھ دیئے انہاں دا نام کی ہے، تے کہندا بابا کہندا میں تنوں پہلے بھی دسیا نا، اے تے زہرا دے بابا نے، اے تے حسین دے نانا نے، جنہاں دا اس مسلمان نے کلمہ پڑھے ہے۔ میری سرکار جدوں واپس آ رہے نا، پھر یہودن پوچھ دیئے آندیے جے میں تواڈے نبی نو سلام آکھاں، میں تواڈے نبی نو سلام آکھاں جواب دین گے؟ وہ کہندا ضرور دین گے، میرا مصطفیٰ تے دشمناں دے تھلے بھی چادر وچھاندا ہے، ٹھیک ہے، اے نبی جواب دے گا۔ یہودن ہونی ہونی قریب آندی جانی ہے، قریب آندی جانی ہے، تے آ کے سلام کہندی ہے میرے کمنی والے آقا علیہ الصلوۃ والسلام دا کیسا ماحول ہے۔ یہودن ویندی ہے کدی زلفاں وال، کدی سونے دے مکھڑے وال، چہرے وال، دعا دے چہرے وال ویندی ہے، تے وارے وارے پئی جاندی ہے، وارے وارے پئی جاندی ہے، قربان تے صدقے جاندی ہے، نالے منہ وچوں بول کے آندی ہے نوری مکھڑا زلفاں کالیاں۔ آسان کر کے شیر پڑھیاں تاکہ سارے نال رل جاؤ، تہاڈا بھی حصہ پہ جائے قیامت والے دن، تو میرا بنے پوچھنا نا جامعہ مسجد گلزار رسول آستانہ عالیہ جناب والا صابری چشتی دے اندر بہ کے نبی دے غلام پڑھ رہے سن، ممبر تے بیٹھا پڑھ رہے سی، دوجے بندے خاموش نہیں سن بلکہ سارے ہی کہہ رہے سن نوری مکھڑا۔ ہاں ہاں مزہ آ جانا چاہیے، گونج پہ جائے ذرا مسلمانوں، نوری مکھڑا زلفاں کالیاں، نوری مکھڑا
نال زلفاں کالیاں صدقے واری جامن ویکھن وار سجے کھبے دھیان مارو سارے مل کے آکھو نا اللہ نے زبانہ کدے واسطے دتیاں نے آکھو صدقے واری صدقے واری جے تانوں باتا اس گل تے مسئلہ ہے بھی سپیکر کاری صاحب دے اگے سپیکر تسی لے لو میں انج پڑھ لینا یار محبت دا اپنا ثبوت دے ہونا اچھا بعد بندے نے کیا سرکار ہولی نہیں سن دے میں کیا سن لیندے نے پر میرے مصطفیٰ نے فرمایا فرشتے میرے تک میرے امتیاں دا درود پہنچاندے نے جیڑا باتی محبت نال پڑھے نا او دا سلام میں خود سننا بھی ہاں تے میں جاننا بھی ہاں میں پہچان پڑھو نا سو نوری مکھڑا نوری مکھڑا نال زلفاں کالیاں صدقے واری جان ویکھن بڑی مہربانی اللہ سلامت رکھے صدقے واری جان ویکھن یہودن قریب جاندی ہے سلام آکھیا ہے میرے پاک نبی نے فرمایا ہاں جی بالکل وعلیکم وعلیکم کی گل ہے ہاں جی یہ سونیا کدھر آئے سو تشریف لے آئے سو میرے آقا نے فرمایا اپنے عاشق دے گھر آیا سا میں اپنے غلام دے گھر آیا سا میں اپنے مومن بندے دے گھر آیا سا میں اے دے کر محفل میلاد تے آیا سا اللہ اکبر کبیرہ انہی سونیاں کڈا کرم فرمایا اپنے غلام تے کڈی شفقت فرمائی اپنے غلام تے سونیاں کڈی شفقت فرمائی اپنے کلمہ پڑھن والے غلام تے جن نے تہاڈا میلاد منایا تسیوں دے گھر گئے آندھی سونیاں پھر کلمہ مینوں بھی پڑھاؤ نا مینوں بھی اپنا غلام بنا لو نا مینوں بھی اپنا چاکر بنا لو نا مینوں بھی اپنا نوکر بنا لو نا گری قدموں پہ قربان ہو گئی بڑا کلمہ مسلمان ہو گئی بڑا کلمہ پڑھ کے نا خواب دے اندر آندھی سونیاں جے میں تیرا جشن مناواں تیرا جے میں میلاد مناواں تیرا جے میں آمد دا محفل سجاواں سونیاں میرے گھر بھی آؤ گے نا میرے آقا نے فرمایا جا میں تیرے گھر بھی آواں گا میں تیرے بار کی پرم فرماواں گا ایتھے بات سنی ہر ویلے کہنے نے کدی آؤ غریباں محلے یا رسول اللہ کدی آؤ غریباں دے محلے یا رسول اللہ گناہگاراں نے راتیں نے ملے یا گئی ہے جناب خواب چو آنکھ اگڑی آنکھ کھلنی ہے صبح سویرے تیاری کیتی ہے اس ویلے ارادہ کر لیا نا جنہ میرے گھر دا سامان ہے میں سارا نبی تے میلاد تے خرچ کراں گی میں نبی پاک دا جشن مناواں گی ارادہ اس ویلے کر لیا ہے آنکھ کھلی ہے صبح سویرے آنکھ کھلی ہے نا تیاریاں شروع ہو گئی ہیں بندہ آندہ ہے عجیب ماحول ہے اگے تے تو کدی ہور کم کر دی سیں کدی کوئی کم کر دی سیں آج تو سونے کپڑے پا کے کدھر چلی ہے آندھی ہے میں بازار چلی میں کتھے چلی ہیں آخے میں بازار چلی ہیں کی لین چلی ہیں کدھر چلی ہیں انہیں آکھیا میں کی بیان کراں کی دساں تینوں رات دی اگر میں آپ بیتی تینوں سناواں تم ہی وارے وارے ٹر جانا ہے حیران ہو جانا ہے آخے گل تے سنا دے انہیں آکھیا رات دی تاریکی اندر مسلمانہ دا نبی آیا ہے میں اس نبی دا کلمہ
اس نبی نے کلمہ پڑھا دیتا ہے میں او دی غلامہ بن گئیاں میں او دی نکرانی بن گئیاں میں او دی امتیاں بن گئیاں ہن چلی کدھر ہے انہیں آکھیا میں نبی دا میلاد دا سامان لین چلی ہاں میں نبی دے جشن دا سامان لین چلی ہاں میں چنڈیاں لین چلی ہاں میں کمکمے لین چلی ہاں میں مٹھائیاں لین چلی ہاں اس واسطے میں نبی دا کلمہ پڑھ لیا ہے میں نبی دا کلمہ پڑھ لیا ہے ہن یہودیاں نے نہیں مینوں وی نال لے چل یہودن کہندی نا اے گل نہ کر میں مسلمان ہاں تو بد مذہب یہودی ہے اے گل نہ کر تو کی کرنا لین جانا ہے میں تے ہو گئی نبی پاک دی غلام تو اجے ہو گیا یہودی مذہب تے تو کیویں چلے آئے انہیں آکھیا نا کرما والی ہے ہن مینوں بد مذہب نہ آکھ ہن مینوں یہودی نہ کہہ جویں تو نبی پاک دا کلمہ پڑھیا نا میں بھی اسے نبی دا کلمہ پڑھ لیا میں کلمہ پڑھیا ہے تے کہندا جدوں تو سرکار دی بارگاہ چادر سے نبی پاک دا کلمہ پہ پڑھ دی سے محمد عربی دا کلمہ پہ پڑھ دی سے نا اس ویلے میں بھی کول بیٹھا ہویا سا تو بھی کلمہ پڑھ رہی سے میں بھی کلمہ پڑھ رہا سا نہ تو یہودن رہی ہے نہ میں یہودی رہا ہاں تو بھی نبی پاک دا غلام ہے میں بھی نبی پاک دی نوکر ہاں او آندا پھر رل کے چلنے ہیں رل کے بازار چلنے ہیں انہیں کیا گل کی ہے سامان لے ہونے ہیں لوکانوں بھی دسنے ہیں جشن سونے دے یہ تے بچے نو نات ہوندی وہ کیڑی سوکھی نات کٹھوں کڈ کے لے آواں جڑی تانوں سادہ لفظاں سمجھ آ جائے تے سارے پڑھ لو جشن سونے دے منائے تے کمی رہندی نہیں اے ہن جشن شروع ہونے نے ماشاءاللہ کئی ساڈے فریدی بھراواں نے محفل کرانی ہے کئی ساڈے چشتی بھراواں نے محفل کرانی ہے بھائی جنہیں پیر نہیں بھی پڑھیا وہ بھی میلاد کرو نبی تے ساریاں دے نبی ہے نا جشن سونے دے رہندی نہیں جشن سونے دے منائے تے کمی رہندی نہیں گیت سرکار بھائی گیت سرکار دے گائے تے کمی رہندی نہیں جشن سونے دے منائے تے جشن سونے دے منائے تے کمی رہندی نہیں سارے کوشش فرماؤ سارے کوشش کرو میلاد شریف دے مہینے اندر مصطفیٰ کریم دی آمد دے جشن ہون حضور دی آمد دے جلسے ہون ہر گھر وچ خوشی دا اظہار ہوئے تاکہ پتہ لگے نبی پاک دے دیوانے پروانے مستانے حضور دا کلمہ پڑھن والے نبی دی آمد تے خوش نے نبی دی آمد تے خوش ہو کے جشن منا رہے نے عزیزان گرامی قدر دولت ساریاں نو پیاری ہے پیسہ ساریاں نو پیارا ہے روپیہ سب نو پیارا ہے پر روپیہ چنگا ہووے پیسہ چنگا ہووے جیڑا میرے نبی دے میلاد تے خرچ ہو جائے جیڑا حضور دی آمد تے خرچ ہو جائے مصطفیٰ کریم علیہ السلام دی آمد دے جشن تے خرچ کیتا جائے او پیسہ اچھا او دولت اچھی اللہ اکبر کبیرہ اسلاف ساڑھے اسلاف آئمہ مجتہدین نے مصطفیٰ دی آمد تے کروڑاں روپیہ خرچ کیتا ہے لکھاں روپیے خرچ کیتے لنگر تقسیم کیتا لوکاں نو بلایا محفل میلاد بنائی سجائی پھبائی اور انہاں دی سنت نو زندہ کردے ہویاں مصطفیٰ دے صحابہ دی سنت نو زندہ کردے ہویاں سانو سنیاں نو بھی چاہیے اسی بھی مدینے والے آقا جناب محمد عربی صلی اللہ علیہ وسلم دی آمد دے جشن دیاں خوشیاں کریے مدینہ شریف ایک بندہ سی او دا نام سی ابراہیم نامی بندہ تجارت کردہ سی کردیاں ضعف آ گیا کمزوری آ گئی بیمار ہو گیا تے وفات دا ویلا قریب آ گیا پتر نو کہنے لگا پتر میرے جان دا ویلا قریب ہے لہذا میرے پیسے وچوں میری وراثت وچوں 50 درہم جڑے نے نا او کسے چنگے کام تے لانے
کتھے لانے چنگے کام تے لانے وہ پتر جڑا باپ وصال کر گیا وفات پا گیا وہ حضرت صاحب کو گیا کہنے لگا حضرت جی میرے ابے نے وصیت کیتی سی 50 درہم خرچ کرنے نے کتھے خرچ کراں حضرت صاحب نے فرمایا پترا سب تو وڈی گل ہے مسجد بنوا دے مسجد تلوا دے من بنا للہ مسجدن بن اللہ لہو بیتن فی الجنہ مسجد بنان دا بڑا درجہ ہے دوسری عالم دین کو گیا حضرت جی میں پہلے عالم دین نے اے جواب دیتا ہے ابا جی نے وصیت کیتی سی 50 درہم خرچ کرنے نے ایک کتھے خرچ کراں چنگے کام تے لانا چاہنا اس نے بندے نے آکھیا عالم دین نے کیا بھئی فی سبیل اللہ رستہ بنوان دا بڑا درجہ ہے کوئی راہ بنوا دے رستے تے نلکا لگوا دے پانی دا انتظام کر دے اچھا عمل ہے انہیں کہا ٹھیک ہے تیسرے دن پھر گیا پھر تیسرے عالم کو پوچھیا جی عالم دین صاحب قاری صاحب حضرت صاحب خطیب صاحب ابا جی نے وصیت کیتی ہے 50 روپیے لانے نے کتھے لاواں چنگا راہ دسو انہیں کہا کسے یتیم دی خدمت کر بڑا چنگا عمل ہے جی ٹھیک ہے جی چوتھے 5ویں عالم دین کو گیا جی میں پیسے لانا چاہنا ابے نے وصیت کی 50 روپیے لانے نے کتھے لاواں انجی نبی پاک دے صحابہ نو پیسے لب دے سن نا وہ بھی سرکار وال دوڑ دے سن ایک صحابی کو 2 روپیے آ گئے تو وہ سرکار دی بارگاہ وچ گیا کہندا سونیا 2 روپیے اللہ نے دیتے ہیں پیسے اللہ نے بڑے اللہ نے پیسے دیتے ہیں ہن تے ارباں نال بھی کچھ نہیں لب ماشاءاللہ جے کسے مولوی نے کوئی روپیہ دے لے اے مولوی دین ویچ دے جی اکین آیا ارشد ندیم صاحب ارباں پتی ہو گئے لمحیاں گھنٹیاں جی جیڑا بچہ اگلے دن نیٹ تے ایسی بچے نے پوری دنیا کئیاں ملکاں 1 نمبر حاصل کیتا ہے قرآن پڑھن انہوں کسے نے انعام دیتا او دے سر تے عزت دی پاک کسے نہیں رکھی انہوں کسے نے ایوارڈ دیتا انہوں کسے نے مٹسو بشی دی سی انہوں کسے نے فارچونر دیتی انہوں کسے نے ایوارڈ تے پیسہ دیتا خدا دی قسمیں آج تو سی رب دے قرآن دا احترام کرو گے تے مصطفیٰ دے قرآن پڑھن والیاں دا احترام کرو گے روزے قیامت مصطفیٰ تو اڈی شفاعت فرما دے عرض کر رہے ہیں عالم دین کل گیا جی استاد جی پیسے خرچ کرنے کتھے لاواں انہیں کہا بھائی جہاد کرنے والیاں دی بڑی شان ہے کوئی تلوار لے دے کوئی نیزہ لے دے کوئی برچھی لے دے کوئی ڈھال لے دے کوئی سامان جہاد لے دے بڑا درجہ ہے 6 عالم دین کل گیا 6 علماء کل جا کے نہ تے حیران ہو کے پریشان ہو کے بہ گیا میں کدی گل مننا تے کدی نہ مننا مسجد بنواواں یا راج نلکا لواواں یا راہ بنواواں یا مجاہد نو سامان لے کے دیاں یا کسے یتیم دی خدمت کراں یا کدے مدرسے دی خدمت کراں میں کی کراں ششو پنچ پہ گیا راتی ستا ہے تے خواب وچ ویندا پیا آندا جنت دا ماحول ہے اللہ تانوں بھی مرن تو بعد جنت وچ لے جائے اب بندیاں نے زندیاں واسطے دعا نہیں ہوندی میں کتھے لکھیا ہے مرن والیاں واسطے ہی دعا ہوندی کتھے لکھیا ہے زندیاں واسطے بھی دعا ہوندی ہے اللہم اغفر لحینا یا اللہ ساڈے زندیاں نو بخش دے وہ بول چھڈو اپنی عقیدے دی بات سنیا کرو یا اللہ ساڈے زندیاں نو بخش دے و میتنا مردیاں نو بخش دے و شاہدنا جڑے حاضر نے انہوں نے بخش دے و غائبنا جڑے غائب نے انہوں نے بخش دے و صغیرنا چھوٹیاں نو بخش دے و کبیرنا تے وڈیاں نو بخش دے آندے ہو کہ نہیں آندے پتہ لگ گیا صرف مردیاں واسطے ہی بخشش دی دعا نہیں زندہ واسطے بھی بخشش دی دعا ہے ربنا اغفر لی آکھو ربنا اغفر لی والی والدیا وللمؤمنین آکھو وللمؤمنین یوم یقوم الحساب یا اللہ میرے ماپیاں نو بخش دے مینوں بخش دے ماپیاں نو بخش دے والی والدیا وللمؤمنین یوم یقوم الحساب قیامت قائم ہون تک جننے بھی مومن آن گے ساریاں نو بخش دے قیامت تک پتہ نہیں کنے مومن اجے جمے بھی نہیں اونا تو آنا ہے صرف مردیاں واسطے زندہ واسطے نہیں ایتھے تے رب آندا ہے جڑے ماں دے پیٹاں وچ نے اونا واسطے بھی بخشش دی دعا ہے اچھا عرض پیا کردا ساں کہ
جی 50 روپے وہ ویندا جنت دا ماحول ہے ایک دروازے تے گیا دوجے دروازے تے گیا تیجے دروازے تے گیا 8ویں دروازے تے پہنچ گیا مین دروازے تے اگے دروگا کھلوتا ہے وہ اندر نہیں جان دے رہا وہ اندر نہیں جان دے رہا اے بندہ آندا مینوں جان دے یار آندا نہیں میں نہیں جان دینا او یار مینوں جان دے تیری مہربانی 7 دروازے کراس کر کے آیا 8ویں بھی جان دے انہیں کہا نہیں ایتھے او جائے گا جڑا زندگی وچ نبی دا میلاد مناتا رہا ہے آندا میرا پکا یقین ہو گیا میرا ابا بھی ایتھے ہی ہے میری اماں بھی ایتھے ہی ہے میرا ابا بھی نبی پاک دا میلادی سی میری اماں بھی نبی پاک دی میلادن سی تے میں اگے ہی نبی پاک دا غلام ہاں میرا پکا یقین ہو گیا ہن میں سارے 50 دے 50 روپے کتھے لانے نے بولو بولو کتھے لانے نے میلاد تے انشاءاللہ لانے اللہ مینوں تانوں بھی میلاد تے خرچ کرن دی توفیق دے جنی طاقت دے مالک ہو جننے پیسیاں دے مالک ہو کچھ نہ دے آجے کوئی لنگر نہ پکایا جے مغرب تو لے کے عشاء تک مغرب تو لے کے عشاء تک فقط ایک تلاوت ایک نعت مختصر بیان ہوئے گا جیڑا میرا دوست متونی ہوئے کہ میرے گھر چ نبی دا میلاد ہوئے گا ہونا چاہیے دے کوئی ڈیمانڈ نہیں سانو حکم کر دے انشاءاللہ او دے گھر وچ مغرب تو لے کے عشاء تک مصطفیٰ دا میلاد پڑھیا جائے لنگر دی بھی کوئی ڈیمانڈ نہیں کوئی شاہ نہ دے آجے انشاءاللہ فی سبیل اللہ اسی مدینے والے دے میلاد واسطے ہما وقت حاضر آکھو لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک فما علینا الا البلاغ المبین